ایہہ وسدا ویلا ای حضرت عباس دا ای، بھئی غازی عباس ایڈا حملہ کیتا ای۔ اک او ویلا ذہن چ رکھو، محرم دی 10، کربلا دا میدان تے حضرت عباس۔ میں کیا آکھیا سائیں، جیں فوج دا ٹر، او جرنیل ونجے، تھی ویندیاں ختم لڑائیاں۔ اوئے او لے گیا ہے جیندی آس اتے ٹریاں وطن توں زہرا۔ بڑے مان آن علی دیاں دھیاں نوں حضرت عباس تے۔ جیہڑا بندہ ہائے نہیں کر رہیا، میں سطر پھر آکھ رہیا، او لے گیا ہے جیندی آس اتے ٹریاں وطن توں زہرا۔ او میرے تے سوال کرو، جڈاں غازی لتھے ہویا کیا ہے؟ آہدا پیا کر دید فرات توں سڈ مارے تے عباس دیاں بھرجائیاں۔ رو کے آہدیاں نیں، غازی جنگ مک گئی اے، وت کیوں لٹیا سانوں خیمے آنے؟ بی بی آہدی اے کلی رہ گئی آں، میڈے مان مک گئے، میں علی دی دھی آں۔ کدی نہ رو۔ اک وین ہور پڑھنا چاہنا۔ میں آکھیا بڑے مان آن علی دیاں دھیاں نوں حضرت عباس تے۔ جس بندے ہائے نہیں کیتی، ایڈے مان آئے س، ایڈے مان آئے س کہ جڈاں 28 رجب علی دی دھی مدینہ چھڈے نا، او وی غازی عباس دے سہارے تے چھڈے۔ اک وین میں ہور کرنا چاہنا، بزرگ ذاکرین پڑھدے ہوندے آئے، ہتھ قلم تھی گئے جڈاں غازی دے، تے ترٹ مان گیا شرفا دا، او سر رکھ راہوار دی گردن تے رہیا غازی ول ول۔ اک گل کیتی عباس اپنے گھوڑے نال۔ غازی آہدے اوں پاسے گھن او جیں پاسے ہووے ڈھیر ہجوم سپاہ دا۔ ام البنین دا لال آہدے میکوں زین توں لہندا بن بازوآں دے نہ ویکھے چن دا۔ غازی آہدے بڑے مان آئے اس، کجا شام دے بدمعاش، کجا علی دیاں دھیاں۔ مرحبا، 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 مرحبا۔ عبادتاً چونکہ مصائب زیادہ نہیں، فضائل اس توں زیادہ پڑھ لیا، مصائب زیادہ نہیں، چونکہ دن نہیں، مگر پھر بھی عبادتاً اک وین کردا۔ اس وین توں پہلے میں دعا کردا رہنا، میرے اللہ، شالا کسے دا جوان بھرا نہ مرے۔ عزاداراں، جس ہائے نہیں کیتی اوہی جاندا اے، بھرا مردے پئے ہوون، بھرا کھلو نہیں سکدے، کمر تے ہتھ رکھ کے گلیاں چ ودے آہدے ہوندے، لوگو دعا منگوا، میری کمر دا زور مکیا ویندا اے۔ تے جیندا غازی جیہا بھرا ہووے، جیندا حضرت عباس جیہا بھرا ہووے۔ چاچا جی، 2018 جڈاں میں کربلا آئے س، اک وین میں اوتھے کیتا جتھے حضرت عباس دا سجا بازو قلم ہویا۔ اے وین سمجھا لیا، یقیناً میرے حصے دی حاضری پردے، یقیناً میریاں ماواں بھیناں بیٹھی ہوسن، عزتاں پردے ہونا۔ جڈاں غازی عباس 10 محرم گھوڑے دی زین توں جھڑیا اے، شبیر ٹبہ کربلا تے آئی، علی دی دھی خیمے دے بوہے تے آئی۔ اتنے مجمع چوں کوئی بندہ میرے تے سوال کرے، جڈاں غازی جھڑیا اے عباس کوئی وین کیتا ہوسی یا کوئی نہ؟ میں پیا آہدا عباس نے لہندیاں او ہکل ڈتی تے شبیر نوں وچ صحرا دے۔ غازی آہدا پیا اوکھا لہنا، ہو گئے نی دوویں بازو قلم۔ حوصلے نال، حوصلے نال۔ او پیا اوکھا لہنا، ہو گئے نی دوویں بازو قلم۔ کریے وین، جیہڑے میرے بزرگ ہو، میں تہاڈے توں اجازت لینا۔ شبیر ٹبہ کربلا تے جھڑ پیا اے۔ سیدہ دے غازی اپنی موت دا فکر رہی اے۔ رنے عباس تے وین کر کے آہدے، مینوں اپنی موت دا فکر نہیں، مینوں فکر علیاں دی ماں۔ غازی آہدے 9 لکھ دے وچ ہن کے بنسی او میری سین دی آکھاں، نوکر آں، ہتھ نہ بنھو سائیں، نوکر آں۔ سید آہدا اے، غازی، اپنی موت دا فکر ای؟ رنے علی اکبر دا بابا تے آہدا اے، غازی ڈس تے سہی۔ عباس وین کر کے آہدن، مینوں اپنی موت دا فکر نہیں، او مینوں فکر نہیں عون دی ماں۔ غازی آہدا اے، 9 لکھ دے وچ ہن کے بنسی میری سین دی پاک ردا۔ لہہ گیا عباس۔ اک وین ہور کریے سائیں۔ لہندے پئے غازی ہکل ڈتی، آقا جلدی آ، غلام جان پئی ای۔ شبیر دی پگ دے پیچ کھل کے گل چ آ گئے۔ اے ہتھ علی اکبر دے بابے دے کمر تے آ گئے۔ سید آہدا، کتھے لتھا ایں میریاں بھینیں دا مان بھرا؟ شبیر 9 لکھ چ گلیندا ای، عباس بولدے ہن مگر بھرا سندا نہیں۔ شبیر کدی سجے ویہدے آئن، کدی کھبے۔ کتھے لتھے میرے بابے دی شکل آلا بھرا؟ اوکھا تے بھاویں سوکھا، حسین 9 لکھ چوں راہ ودا بنیندا۔ چار ہکلاں شبیر ماریاں نے، جڈاں غازی بولے نہیں۔ ٹبہ کربلا تے جان کے سید آہدا اے، میتھوں دور نہ ونج، او نی میں ٹر سکدا، او ترٹ کمر غریب دی گئی، میں جیندا نہیں او، او میرا چن ویر، میری لاش سڑے۔ حسین وین کر کے آہدا اے، تیرے ٹرن the ڈھل ہائی، او ہر بی بی دے، او لے سائے توں چا ہے۔ حسین آہدا اے، او ڈیکھ تاں سہی، تیڈے ملن کیتے او میری ماں زہرا۔ آخری وین۔ پھر آہدا، ہتھ نہ بنھو، میتھوں دور نہ ونج، او نی وی ٹر سکدا، تے ترٹ کمر غریب دی گئی۔ خیرو بھائی، اوکھا تے بھاویں سوکھا، حسین اتھے آیا ہے جتھے غازی دی لاش آہی۔ جیہڑا وین میں پڑھن لگا، شاید میں منبر چھوڑ دیواں، مگر ہک وین کردا اور اے وین محرم دیاں دناں توں علاوہ بڑا گھٹ پڑھدا۔ حسین اتھے آئے جتھے غازی آہی۔ شبیر ارادہ کیتا، میں علم آلے دی لاش چاواں۔ اتھاں اے بند ہر کہیں سنیا ہوسی بھئی غازی آکھیا، میری لاش نہ چا، میں اکبر نہیں۔ تے عباس نے روح ہلوایا، غازی آہدا، میں ڈیہدا رہیا جیویں ٹیک کے تلیاں تساں اوکھا اکبر جے مکان دیندے ہو۔ شبیر ارادہ کیتا، میں غازی نوں چاواں۔ لاش کمبی اے تے ہولے ہولے آواز آئی اے، میری لاش نہ چا، او ول خیمے ونج وو، او ہے نی کلیاں زہرا جا۔ غازی آہدا، بہوں ڈریاں ہویاں۔ غازی آہدن، میری لاش نہ چا، او ول خیمے ونج وو، او ہے نی کلیاں زہرا جا، او بہوں ڈریاں ہویاں فوجاں توں تیریاں بھیناں تے بھرجائیاں۔ ایدے شبیر غازی نوں ودا چیندا، اودوں معصومہ دوڑی اے، عالیہ دے قدماں تے ہتھ رکھیا س۔ آہدی، اماں ہک واری مینوں ہتھاں تے بلند کر۔ عالیہ معصومہ نوں چایا اے، فرات آلے پاسے ویکھ کے آہدی اے، ہک واری خیمے آ چاچا۔ ہک واری خیمے آ۔ جیہڑے ماتمی او، سر تے ماتم دا ہتھ رکھیا اے۔ آ چاچا، ساڈا کوئی نہیں تیرے سوا چا، ہائے۔ ساڈا کوئی نہیں تیرے سوا چاچا۔ او پانی نہیں ملیا تاں او جانے، پانی نہیں ملیا تاں او جانے، اساں منی اے رب دی رضا چاچا۔ اساں منی اے رب دی رضا چاچا۔ چا چار سڈ مارے معصومہ، مگر عباس بولے نہیں۔ اللہ جانے کیہڑے خیال وچ بیٹھے ہو جیہڑے اجے توڑی ہائے نہیں کر سکے۔ بی بی آہدی اے، وے چاچا، بول نہ بول، دھی دا ہک وین تاں سن لے، جیندے شرم توں سورج نہ چڑھیا، نہیں چڑھیا، او کھڑی اے باجر دا چاچا۔ اک واری حلقے دے ماتمی ہتھ چا وہائے، اک واری حلقے دے ماتمی، ہور کوئی ماتم کرے نہ کرے، تساں روکیا تے میں وین پیا پڑھدا۔ گزر گیا 10ویں دا ڈینہہ، آ گئی 11 محرم دا ڈینہہ۔ جداں لاش توں گزری اے معصومہ، ویکھیاس جو بازو نال کوئی نہ اے۔ آہدی اے، چاچا بول، میں شبیر دی دھی آں۔ جداں غازی نہیں بولے، تڑپ کے آہدی اے، بول نہ بول، میں ونجنا شام تے نہیں ولنا۔ میں ونجنا شام تے نہیں ولنا، میکوں شام دے پندھ سمجھا چاچا۔